سبحان اللہ بیا سجدہ ونجو ان کو آکھنا پوندے جو بولو سبحان اللہ ایک عظیم آستانے دو تشریف فرمائی ہے جو خود بخود کوئی گالیوں جو سمجھ آوے جو سبحان اللہ بولتا قسم خدا دی نبی دے اگوں پدیشی گنگے علیہ دے رہ گئے ایک دہاڑے دے بال اکثر نبی دا کلمہ سنے سبحان اللہ یہ بکریاں بھیڑا جنگل دے اندر جنگل دے چیتے چلیں دے رہ گئے نبی دا جے کر غلام بھول گئے تا شیر رستہ دکھیں دے رہ گئے نبی دا جے کر غلام بھول گئے تا شیر رستہ دکھیں دے رہ گئے دے دے وہ کوئی کس نہیں کی تھی پر دامن سادے چس نہیں کی تھی سبحان گھن دے ارشاد منگتے تھک گن پر دیون والے پاس نہیں کی تھی جنہیں کو حضور دا صدقہ ملدہ بھائی ہاتھ جا گیا درود پاک جب پڑھو حضور دی پاک ذات ہے میں اپنی حاضری دا آغاز کرا اللہم صلی علی سیدنا و مولانا ماشاءاللہ یہ دا نام مرسون احمدی کو سون ماشاءاللہ بڑا سونا بیٹے چلیں دے بیٹے اللہ تعالیٰ انہیں دے کاروبار مال جان رزقی برکت عطا فرماوے اللہ دے ذکر تو محفل دا آغاز کریں دے ہیں وڑ دی ماکھی تڑی ساری راکھی تڑی سبحان سوچ لا ویترا چندر تارے تڑے کریم دا ذکر سن کے چھڑتے میں جو اللہ تعالی ذوق و سلامت رکھے سارا شئی تیڑا شئی سوڑا سئی کوڑ نہیں سارے دھمل ترے سارے نارے ترے وردی بار کھیتری ساری راکھی تری